میں چوک حسین دی پرنان دا زندہ اسلام رہ رہے میرے امام علی مقام جدو اپنے پتر دا لاشا اٹھایا ہے با حسین تیرے صبر تو صدقے جاواں پتر دا لاشا اٹھایا کہ علی اکبر دے صدقے جنہ کو اولاد نہیں اولاد مانگ لیا جے جنہ کو اولاد نہیں شہادت دے صدقے رب انہوں نے اولاد نگین عطا فرمائے جنہ کو رزق نہیں اللہ انہوں نے رزق عطا فرما دے میرے مالکا جڑے بیمار نے شفائے کاملہ عطا فرما دے جدو میری امام اپنے پتر دا لاشا اٹھایا کہ ایک سر دا بال سفید نہیں جدو لے کے ٹرے نے 56 سال 5 مہینے 5 دن تے 14 گھنٹے امام دی عمر ہے سیدزادہ ٹریا سارے بال سفید ہو گئے نے جدو خیمے دے اندر آئے نے اور توجہ کرنی ہے ذرا جدو خیمے دے اندر آئے نے سیدزادیاں دے سر دا دوپٹہ نہیں اتردا سیدزادی سر تو لے کے قدمہ تک دوپٹے دے اندر بابا اللہ سیدزادیاں نہیں کیتا ہائے ہائے دی باز نہیں دیتی آکھیا مالکہ تیری رضا تے راضی ہیں جی میں تو راضی ہیں او ماں کی میں بابا اللہ کر سکتی ہے جڑی اپنی جوڑی پیش کر دیے ہوئے او کی میں ماں جڑی سینہ کودی کر سکتی ہے جڑی اپنے اونو محمد پیش کر دے ہوئے اپنے نانا تے دین واسطے رب دا شکر ادا کر کے کہنا دیاں عورتوں نے پیغام بھیجیا کہ جدو میریاں بہناں ہو جدو قبیلہ جبیر ٹر جان نوح خانی نہ کریا جے اپنے ویراں دے لاشا دیکھ لو کہ ہائے ہے دی آواز نہ دے دے جدو سیدزادی آئی اپنے بھتیجے نو چولی دے وچ سر مبارک رکھیا کیویں صبر سیدزادیاں نے کیتا ہوئے گا کیویں سیدزادیاں نے صبر کیتا ہوئے گا علی اکبر دا لاشا جدو گودی دے وچ رکھیا ہے وازینب تیرے صبر تو صدقے جاواں اپنے بھتیجے دیاں زلفاں نال پیار پیاں کردیاں نے نالے پیشانی نو چم کے آندیاں نے مالکہ تو راضی ہو جا اے میرا علی اکبر قبول کر لیں حسین میاں دے ہوندے مالکہ میرا علی اکبر قبول کر لیں کدی آدے ہوندے علی اصغر قبول کر لیں کدی آدے نے ابو بکر قبول کر لیں کدی آدے نے عمر قبول کر لیں کدی آدے نے عثمان قبول کر لیں کدی آدے نے مالکہ میرا غازی بھی قبول کر لیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نے یہ یا کیا ہوئے گا مالکہ میرے نانا دے غلام نال نے بھی انہوں نے شہادتاں قبول کر لیں جدو پھوپھو نے اپنے بھتیجے نو گودی وچ لیا گئے او علی اکبر جی نو جائے کہ بچپن دے وچ بہن نے پالیا ہے امام حسین نال وعدہ کیتا سی بھائی جان میں جوان کر کے تانوں دیواں گی قسم رب دی اج اپنے بھتیجے دے لاشے تے آئیاں نے بال کھلن نہیں دیتے دوپٹہ اترن نہیں دیتا اپنے بھتیجے نال پیار دیاں گلاں پیاں کردیاں نے آندیاں علی اکبر بولتے صحیح نا علی اکبر میں ایک آواز دیندی سر تو کئی بار بسم اللہ انداز ہے علی اکبر جو کچھ منگی میں تینوں مدینے دے دی رہی ہاں علی اکبر بولتے صحیح علی اکبر بولتے نہیں ہیں کیا وفادار بھتیجیا بولتے صحیح بے چوم لماز لفظ جیر تیری بے وفادار بھتیجیا بولتے صحیح بے چوم لماز لفظ جیر تیری بے میں نو اپنے پتر نے یاد رہنے بے نہیں بھلنی اکبر تصویر تیری بے علی اکبر بولتے صحیح بے علی اکبر بولتے صحیح نا بے پھوپھو جڑی تینوں پالتی رہی ہے بلاتی علی اکبر بولتا کیوں ہے بے وفادار بھتیجیا بے وفادار بھتیجیا بولتے صحیح بے چوم نماز لفظ جیر تیری بے میں نو اپنے پتر نے یاد رہنے بے نہیں بھلنی اکبر تصویر تیری تک کے لاش بھی رہنی سکینہ کول کھڑیاں نے سکینہ کول کھڑیاں نے دینے تک کے لاش بھی رہنی تے تڑپ گئی امشیرہ ایک ورہ بول وے اکبر میں لٹی پین دیا ویرا میرے امام علی مقام اپنے پتر دے نال پیار پکڑ رہے سیدزادیاں پیار بھی نہیں کرتے نے سر دا دوپٹہ نہیں اترن دیتا غازی کول کھڑے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام اپنے بھتیجے نال پیار